جدو آمنہ دے لال نے فرما دیتا دیور موت ہے، جیٹھ موت ہے، کوئی لے کے اپنی پرجائی نو بھابی نو اکلیاں نہیں جا سکتا۔ ہاسپٹل جانا، کسی جگہ تے جانا، جنی دے تک ہوندہ کوئی محرم موجود نہیں۔ دیور دے متعلق تھوڑا کی خیال ہے؟ بھابی واسطے موت ہے، پرجائی واسطے جیٹ موت ہے۔ جنہ بیبیاں دیکھا مد کرنا انہوں نہ خونا کران دی اندر تسی نہیں جانا۔ جنیاں لڑکیاں کروں نکل گئے جناب کوٹ میرج کر دیاں نے، عدالتاں دی اندر جا کے ماں باپ دیاں محبتاں نو قربان کر دیاں۔ نکاح ہوا باطل فنکاح ہوا باطل فنکاح ہوا باطل۔ اللہ نے فرمایا جیڑی لڑکی اپنی ولی دی اجازت بغیر، باپ دی اجازت تو بغیر کرو نکلیے دے کوٹ میرے جا کے کیتا شادی کر لیے فنکاح ہوا باطل، نکاح باطل ہے باطل ہے باطل ہے۔ 3 دفعہ پیغمبر نے فرمایا ہوندہ نکاح نکاح ہی نہیں۔ اپنی دنیا عزت والی زندگی مل جائے گی، ایک خوشگوار زندگی مل جائے گی، پاویں کوئی مرد تے پاویں کوئی عورت ہے۔ آؤ نا اسی آج اینا چیزاں تو دور ہویا تے تدہی مارا مارا نظر آ رہے ہیں۔ معاشرہ دن با دن تباہی دا شکار ہو رہا ہے۔ اندیاں کئی وجوہات نے، اونا وجوہات دے وچوں ایک اے بھی بجائے کہ آج دیاں جیڑیاں مسلمان عورتاں نے نانے پردہ چھوڑ دیتا ہے۔ آج دی مسلمان عورت شرم و حیا والی نظر نہیں آ رہی، اور جب کہ قرآن اعلان کرتا ہے اے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ دا قرآن تے 12-22 تے سورت دا نام ہے سورت الاحزاب۔ رب ذوالجلال فرماندے نے یا ایھا النبی قل لأزواجك وبناتك ونساء المؤمنين يدنين عليهن من جلابيبهن۔ اے میرے پیغمبر اپنی زبان نبوت جو اپنیاں بیویاں نو کہہ دیو، اپنیاں بیویاں نو کہہ دیو، اپنیاں بیٹیاں نو کہہ دیو ونساء المؤمنین، دے مومن عورتاں نو کہہ دیو یدنین علیہن من جلابیبہن۔ جدو بھی کرو نکل آئے دے تسی لمبیاں لمبیاں چادراں اوڑ کے نکلنا ہے، اپنے آپ نو لکا کے دے چھپا کے نکلنا ہے۔ اے ہے اسلام ہے اسلام، اے نہیں کوئی عورت پہلی تک گل لیا، عورت نو کرو بار کڈن دا حکم ہی نہیں آیا۔ اللہ دا قرآن ہے 22واں پارہ تے پہلا رکوع رب ذوالجلال فرماندے نے وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ، آسمان والے دا فیصلہ ہے اور تسی نبی دیو بیویو اپنے گھران دے اندر ٹکیاں رہنا ہے، تسی کرو باہر نہیں جے جانا۔ پہلا تا قرآن دا فیصلہ اے آ گھر دی 4 دیواری دے اندر ہی رہنا ہے۔ اللہ اللہ اللہ، حتیٰ کہ آمنہ دے لال دا فرمانے عالی شان ہے، صحیح ابن حبان دے اندر موجود ہے۔ پاک پیغمبر فرماندے نے کوئی عورت جدو بھی کرو باہر نکل دیئے خرجت استصرفہ الشیطانو، جویں عورت کرو باہر نکل دیئے شیطانوں نو تکنا شروع کر دیندہ ہے، او شیطان دے نشانے تے آ جاندیے۔ پھر پیغمبر فرماندے نے او جیڑی عورت اپنے گھر دے اندر رہ کے زندگی گزار دی اقرب ما تکون من رحمت ربها فی کاری بیتہا، پاک پیغمبر فرماندے نے جیڑی عورت اپنے گھر دی 4 دیواری دی اندر رہندی ہے رب دی رحمتوں دے بہت ہی قریب ہوندی ہے۔ جیڑی عورت اپنے گھر دی 4 دیواری چی رہندی ہے نا، 4 دیواری دی اندر ہی، اقرب ما تکون من رحمت ربها فی کار بیتہا، گھر دے اندر رہن والی عورت اللہ دی رحمت دے بہت ہی قریب ہے۔ اللہ اکبر، اے ہے گھر چ رہن دا اجر ثواب فضیلت
کہ جیڑی بی بی گھر دی چار دیواری دی اندر رہندی ہے نا انہوں پتہ کہ میری زندگی اتھوں تک کہ محدود ہے، میرا سرتاج ہے، میرا سائیں ہے، بس یہ آتے میں تے ایندہ کام باہر دے کام کاج نے، ایندہ کام ہے اپنا تجارت کرنا، کاروبار کرنا، مینوں لیا کے دے دینا، مینوں کی ضرورت ہے باہر جان دی، میں اپنے رب دی رحمت نو کیوں نہ پاواں؟ اللہ دی رحمت پیغمبر دی حدیث ہے، اقرب زیادہ قریب ہے اس عورت دے جیڑی عورت اپنے گھر دے اندر رہتی۔ ہون سوال پیدا ہوتا ہے جی گھر دے اندر ہی رہے باہر نہیں جا سکتی ہے، زیادہ حکم کی گھر دے اندر ٹائم زیادہ گزارے با امر مجبوری، میڈیسن لین واسطے یا کوئی کام کاج واسطے ضروری جانا ہی پہ جاندہ نا، آسمان تو آواز آندی ہے لا تبرجنا تبرج الجاہلیت الاولی، آسمان تو آواز آندی ہے یدنین علیہن من جلابیبہن، گھروں نکلنا ہی تے نکلن دا طریقہ بھی رب نے دس دیتا ہے، اپنے ہوتے لمبی ساری چادر یا نقاب اوڑھ کے برقع پا کے نکلنا ہے، اللہ اللہ حجاب دے اندر نکلنا ہے۔ قرآن اندر لا تبرجنا تبرج الجاہلیت الاولی، گھروں نکلنا ہی دے میک اپ کر کے نہیں نکلنا، خوشبوواں لگا کے نہیں نکلنا، اللہ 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 بناؤ شنگار دے نال نہیں نکلنا، کرو نکلن دا بھی طریقہ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے دس دیتا ہے، تے جیڑیاں آج بیبیاں ویکھ لو کرو نکل دیاں نے جناب خوشبوواں لگا کے نکل دیاں نے، اور جیس گلی دی اندروں گزر دیاں نے اللہ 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 نوجواناں واسطے دعوت نظارہ بن جاندیاں نے، انہاں نو جناب گمراہ کرن دا ایک جناب ذریعہ تے سبب بن جاندیاں نے، اللہ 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 اونا بیبیاں نو پتہ ہی نہیں کہ سنن نبی داؤد دے اندر موجود ہے، کتاب الترجل دے اندر آمنہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم دی حدیث ہے، جدے راوی سیدنا ابو موسیٰ رضی اللہ تعالیٰ عنہ نے بیان کر دینے، پاک پیغمبر علیہ السلام نے فرمایا، حضرت توجہ میرے بلے رکھو، نبی پاک دی حدیث ہے، سنن نبی داؤد دے اندر بھی موجود ہے، سنن ترمذی دے اندر بھی موجود ہے، سنن ابن ماجہ کتاب الفتن دے اندر باب فتنۃ النساء دے اندر اے حدیث موجود ہے، میرے پیغمبر فرماندے نے جیڑی عورت کرو نکلے گی استعطرت امرأ، انہیں خوشبو لائیے، او کسے قوم دے کو لوگاں دے نوجوانہ دے وچوں گزر دی پئیے، آپ فرماندے نے فَهِيَ زَانِيَةٌ، عورت بدکارہ ہے، توبہ اللہ میری توبہ۔ سنن نبی داؤد الفاظ نے ابو موسیٰ نے قولاً شدیدہ، نبی پاک نے فرمایا جیڑی عورت گھروں نکل دی خوشبو لگا کے، بڑا سخت جملہ پیغمبر نے بولیا، تے پھر ابن ماجہ دے اندر ان الفاظ دی وضاحت آئی، وہ سخت جملہ کیڑا ہے؟ قول شدید کیڑا ہے؟ فرمایا زانیہ، عورت بدکارہ ہے، زانیہ ہے جیڑی گھروں خوشبو لا کے نکلی۔ اور دوسری حدیث سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ فرماندے نے، سنن نبی داؤد کتاب الترجل اور سنن ابن ماجہ کتاب الفتن، سیدنا ابو ہریرہ ایک ایویں نکلے نے باہر گزر رہے نے، تے اگوں عورت دی ملاقات ہوئی تے کولوں خوشبو محسوس کی تھی سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ نے، تے پوچھا اجیتی من المسجد، اے خاتون کیا تم مسجد جو آ رہی ہیں؟ ہاں، ابن ماجہ دے اندر آندا ہے ترید المسجد، مسجد جا رہی سی، تے ابو داؤد الفاظ نے مسجد واپس آ رہی سی، تے خوشبو لائیے، تے پوچھیا تو مسجد جا رہی ہے یا مسجد آ رہی ہے؟ ہاں جی ہاں جی، اے مسجد دا ارادہ ہے یا مسجد آ رہی ہیں؟ اس موقع دے سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ پتہ کی فرمایا یا مد الجبار،
इन्नी समिअत रसूल अल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम, मैं आमिना दे लाल कोलों सुनिया है मेरे मुर्शद पाक जनाबे मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, औरत जड़ी घरों बाहर निकली है ते खुशबू लगा के निकली है, ला तुकबलु सलात, उस औरत की नमाज ही कबूल नहीं। अगले अल्फाज कितने सख्त ने, हत्ता तक तसिलहा गुस्लहा मिनल जनाबा, और जितनी देर तक गुस्ले जनाबत नहीं कर लेंदी उस औरत की नमाज ही कबूल नहीं। ये छोटे अल्फाज ने, तौबा अल्लाह मेरी तौबा। तासीलहा गुस्लहा मिनल जनाबा, गुस्ले जनाबत करे जाके, फिर उनकी नमाज कबूल नहीं, उनकी नमाज ही कोई कबूल नहीं। तो अज साड़ियाँ बीबियाँ मावां भैनां कुछ समझे मामूली कोई गल ही नहीं है। और जेड़ा मेकअप करके बाहर जाना है वही मेकअप अपने खामद वास्ते करके घर की चार दीवारी के अंदर रहे। जेड़े खूबसूरत कपड़े पाके बाहर जाना हो, खूबसूरत कपड़े पाके अपने खामद वास्ते तैयार होए, फिर तो इस बात ये समझ आती ना कि बीवी वास्ते खामन दा हक ही है। जो बीबियां ने बाहर जान लगियां मेकअप फुल करके और कपड़े डिज़ाइन और वक्त वजना पा के कपड़े निकलना है, ते घर जो खामंद आया है तो जनाब आम जेड़े ने गंदा लिबास पहनिया है और कोई गल बात ही नहीं है, वेखन ते जी नहीं करता खामंद नूं बीवी नूं, ते औरत कहे कि पता नहीं की गल मेरे तो नफरत क्यों कर रहा है, ये होर पासे क्यों चल पिया, वजह की है? वजह यह होई है कि तेरा बनाव श्रृंगार लोगों वास्ते बन गया, शादी हाल जान वास्ते तेरा बनाव श्रृंगार, वलीमा दावत वलीमा वास्ते और कोई फंक्शन है खुशी का मौका है ओदे वास्ते खूबसूरत कपड़े ने बनाव श्रृंगार, अपने खामद वास्ते क्यों नहीं? खामद वास्ते मेकअप क्यों नहीं किया? अच्छा लिबास खामद वास्ते क्यों नहीं पहनिया? और मेरी बहना नोट कर, गौर कर, अज असी इस्लाम छड़ दिता है ना तां वास्ते ही तबाहियां, नौजवान नस्ल क्यों बर्बाद हुई? इसे वजह तो ही बेहयाई आम नजर आ रही। 14 अगस्त में वेखना जो कुछ होना है, तौबा अल्लाह मेरी तौबा। और नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम का अगर फरमाने वाली शान देखिए तो आपने तो बड़ियां सख्तियां बयान की उन्हां बीबियां वास्ते भी जेड़ियां बीबियां नबी पाक दे दौर के अंदर मस्जिद नबवी के अंदर आप दी इक्तदा के अंदर नमाज अदा कर दिया ते उन्हां नूं हुक्म दिता इस्ताखिरना, तुसी जरा हट के जाया करो, देर नाल जाओ, बाहर जाना है तो बाहर जाने का तरीका मस्जिद चो बाहर निकलो। फरमाया ये ना हो कि तुसी दरमियाने रस्ता गुजर रही या चल रही हो, अलैकुन बिहाफाति तरीक, सुन भी दाऊद दी हदीस अल्फाज ने आमिना दिलाल फरमांदे ने तुसी रस्तियां दे किनारियां ते गुजरना है, रस्तियां दे किनारियां ते चलना है, तुसी सड़क दे विचकार ते गली दे विचकार नहीं चलना। जेड़ियां नमाज पढ़ के घरों निकलते आ मस्जिद चो निकल उन्होंने पैगंबर की हिदायत, ते दूसरे पासे नाल ही मर्दां नूं हुक्म हो गया कुल्लिल मुमिनीना यगुज़्ज़ू मिन अबसारिहिम व यहफ़ज़ू फ़ुरूजहुम। फरमाया सोनिया इन्हां मोमिनां नूं कह दिओ अपनी ज़ुबाने नबूवत चो कह दिओ जदों भी तुसी अल्लाह अल्लाह बाहर निकलना है यगुज़्ज़ू मिन अबसारिहिम, अपनियां अखां नूं नीचे रखना है,
وَيَحْفَظُوا فُرُوجَهُمْ اپنیاں شرمگاواں دیاں حفاظتاں کرنیاں نے۔ قرآن دسدا ہے کہ مرداں نو جتے حکم دیتے اپنیاں نگاواں نو نیچے رکھنا ہے، اوتھے جناب عورتاں نو بھی کہہ دیتا ہے وَقُلْ لِلْمُؤْمِنَاتِ يَغْضُضْنَ مِنْ أَبْصَارِهِنَّ وَيَحْفَظْنَ فُرُوجَهُنَّ۔ اے میرے پیغمبر نا مومناں نو بھی کہہ دیو، مومنات انہاں مومن بیویاں نو بھی کہہ دیو تسی اپنیاں نگاہاں نو نیچے رکھنا ہے۔ جدو رستے جو گزر رہیاں با امر مجبوری جانا ہی پہ جاندہ ہے، فرمایا یغضضن من ابصارہن ویحفظن فروجہن، تسی اپنیاں نگاہاں نو نیچے رکھنا ہے۔ کیوں؟ آمنہ دلال فرما دینے زنا العین النظرو، اور لوگوں اکھاں دا زنا دیکھنا ہے تے کناں دا زنا سننا ہے تے ہتھاں دا زنا پکڑنا ہے تے پیراں دا زنا گناہ دی طرف چل کے جانا ہے۔ اکھاں دا زنا بھی پیغمبر نے بیان کر دیتا ہے، اور دیکھنا جڑا ہے یہ بھی زنا دے شمرے چاہ رہا۔ میرے محمد دی حدیث صحیح البخاری دی بالکل متفقن علیہ صحیح حدیث۔ اللہ اکبر، اسی کدی غور کیتا دیکھو اسلام نے کنا مومن تے مومن نو سیفٹی دا حکم دیتا ہے، اور کنی عزت دے نال عورت نو نوازیا کہ بچ کے رہ۔ ایتھو تک فرما دیتا لا تسافر المرأة الا مع ذی محرم، کوئی عورت اپنے محرم دے بغیر سفر نہ کرے، بے شک وہ بیت اللہ دا سفر ہی کیوں نہ ہے، حج بیت اللہ کیوں نہ ہوئے، اور سفر نہ کرے جنی دیر تک اوندا خامند اندے نال یا اوندا کوئی محرم رشتہ نال نہیں۔ باپ ہے، بھائی ہے، بھانجا ہے، بھتیجا ہے، جنی دیر تک نال نہیں ہونی دیر تک وہ سفر ہی نہ کرے۔ اللہ اکبر۔ دوسری حدیث صحیح البخاری کتاب النکاح دی پیغمبر نے فرمایا لا یخلون عقبہ بن عامر جوہنی رضی اللہ تعالیٰ عنہ، حدیث راوی نے آمنہ دلال فرما دینے لا یخلون رجل بمرا الا کان ثالثہما الشیطان۔ آمنہ دلال فرما دینے کوئی مرد کسی عورت دے نال خلوت اختیار نہ کرے، تیسرا اونا جو شیطان ہوئے گا۔ عورت مرد دونوں خلوت الگ نہ بیٹھن، الگ نہ رہن، الگ مجلس اختیار نہ کرن۔ تے اج ساڈے معاشرے دے اندر ہاسپٹل دیکھ لو تسی، ایک لیڈی ڈاکٹر بیٹھی ہے جناب، ایک نرس تے ایک ڈاکٹر صاحب بیٹھے نے تے دروازہ بند ہے۔ اللہ اکبر۔ تے میرے پیغمبر نے فرما دیتا ہے اللہ کان ثالثہما الشیطان۔ اب بہاولپور دا جڑا حالیہ واقعہ تسی ویکھیا ہے، لڑکیاں دی اختلاط مخلوط تعلیم دا جڑا سلا جڑا جناب ایندا رزلٹ سامنے آ گیا کہ جدو لڑکیاں مرد خواتین آپس اختلاط دے نال کوئی کام کر رہے نے یا کوئی تعلیم حاصل کر رہے ہیں، تے اس موقع تے آکی بنیا پیچھے توبہ اللہ میری توبہ۔ ایک کانا نتیجہ ہے اسلام نو چھڑن دا نتیجہ ہے۔ او خاتون او خواتین کیویں محفوظ رہن گیا، اور جدو میرے مرشد پاک محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا لا یخلون رجل بامرأة الا کان ثالثہما الشیطان۔ کوئی مرد عورت حتیٰ کہ پوچھیا گیا سونیا ایا حدیث باگے ایاکم الدخول علی النساء، اور جنہ بیبیاں دیکھا مد کرنا انہوں نہ خونا کران دی اندر تسی نہیں جانا۔ اللہ نے کیا ہے کوئی بیبی ہوندہ خامد کاروبار دے گیا یا دور کسی ملک سے گیا چند دنہ واسطے گیا ہے،
ایاکم الدخول علی النساء، صحیح البخاری فرمایا تسی نہیں بننا۔ اور پوچھیا گیا سونیا ارائیت الحموا، دیور دے متعلق تھوڑا کی خیال ہے؟ وہ تا پرا ہوندا ہے، جیٹھ ہے دیور ہے، وہ دے متعلق تھوڑا کی خیال؟ فرمایا الحم والموت، دیور بھابی واسطے موت ہے، پرجائی واسطے جیٹھ موت ہے۔ کنے کیا؟ اے میرے مرشد پاک محمد نے کیا صلی اللہ علیہ وسلم۔ اج کئی کیس بن چکے نے، بندہ کہتا نہیں جی، کوئی کہندا وہ ماں تیرا میری، کوئی کہندا فلان تیرا میری بہن تیرا۔ آج تو آمنہ دے لال نے فرما دیتا دیور موت ہے، جیٹھ موت ہے، کوئی لے کے اپنی پرجائی نو بھابی نو اکلیاں نہیں جا سکدا۔ ہاسپٹل جانا، کسی جگہ تے جانا، جنی دے تک ہوندہ کوئی محرم موجود نہیں، کزن نے کوئی بھی ہوئے۔ اسلام نے جدو پابند کر دیتا پیچھے کی رہ گیا؟ اور میرے مرشد پاک محمد نے جڑی گل کہہ دیتی اسی جنہ مرضی کہہ، یہ نہیں کوئی مسئلہ ہی نہیں۔ آپ علیہ السلام حکیم الامت نے کہ نہیں؟ پیغمبر علیہ السلام نو اللہ نے جو دسیا جو تعلیم دیتی ہے، وہ کمیں کوئی کہہ سکتا کہ نہیں جناب میں نہیں ہو سکتا؟ اللہ اکبر۔ تے جیڑیاں لڑکیاں گھروں نکل کے جناب کوٹ میرج کر دیاں نے، عدالتاں دے اندر جا کے ماں باپ دیاں محبتاں نو قربان کر دیاں نے۔ اللہ اللہ اللہ۔ اور میرے پیغمبر دی حدیث ہے، سنن ابی داؤد دی حدیث ہے، سنن نسائی دی اندر، سنن ترمذی دی اندر موجود ہے۔ آمنہ دلال آپ دی پیاری بیوی اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا حدیث دیاں راویاں نے بیان کر دیاں نے، پیغمبر علیہ السلام نے فرمایا ایوم امرأۃ نکحت بغیر اذن ولیہا فنکاحها باطل، فنکاحها باطل، فنکاحها باطل۔ آمنہ دے لال نے فرمایا جیڑی لڑکی اپنی ولی دی اجازت دے بغیر، باپ دی اجازت دے بغیر گھروں نکلیے دے کوٹ میرج جا کے کیتا شادی کر لیے، فنکاحها باطل۔ اے فتوی محمدی صلی اللہ علیہ وسلم، او دا نکاح باطل ہے، باطل ہے، باطل ہے۔ 3 دفعہ پیغمبر نے فرمایا او دا نکاح نکاح ہی نہیں۔ تے آج کوٹ میرج عام رہے۔ ہاں اے فرمایا ہے کہ ایک پاسے انجے کے باپ کہندا کہ میں فلان جگہ تے کرنا ہے، تے ماں کہندی فلان جگہ تے کرنا ہے۔ فرمایا فَإِنِ اشْتَجَرُوا فَالسُّلْطَانُ وَلِيٌّ مَّن لَّا وَلِيَّ لَهُ۔ اگر آپس چ لڑائی ہو جائے، وہ کہندا میں اوتھے کرنا، وہ کہندا اوتھے کرنا۔ فرمایا جڑا تہاڈا علاقے دا سربراہ ہے نا، حاکم وقت ہے، پھر اون دا حق بندا ہے کہ او آپ خود کرے نکاح ہوندا۔ آپس چ لڑائی پے گئی، فیصلہ وہ کرے گا۔ جڑا وقت دا ذمہ دار بندہ ہے علاقے دا، چودھری پنڈ دا چودھری ناظم ہے، پھر ان دا حق بنتا اختلاف ختم ہوئے خود کروا دے ان دا نکاح۔ تے ماں باپ نو بھی کیا کہ تسی بھی ذرا ہاتھ ہولا رکھو، اپنی مرضیاں نال بچیاں نو نہ تسی اپنا انہاں دی زندگیاں برباد کریا کرو۔ پوچھ بھی لینا چاہیے بچی نو، پوچھنا بیٹا فلان جگہ تیرا نکاح کر رہا میں، فلان جگہ تے نکاح دے رہا ماں، کیا ٹھیک ہے؟ آپ نے فرمایا اجازت لو، تے صحابی کہندے اللہ دے رسول بچی ہے با حیا ہے، اللہ اکبر، کیویں بچی اپنے منہ اج تک کہہ دیندیاں نے نا، اے اس وقت دی بات ہے۔ با حیا جیڑیاں عورتاں خواتین لڑکیاں بچیاں او بالکل خاموش، انہاں نو جتھے بھی ماں باپ نکاح دیندے نے نکاحیاں جاندیاں نے۔ آپ نے فرمایا
अज तो अपने मुँह आदियां ने कि फलां जगह ते करना, फलां जगह ते करना, फलां जगह ते करना। ऐ सारियां नेट दियां जनाब, जनाब नेट दियां सहूलतां ते इन्हां दे नतीजे ने मां नू बाप नू खुद बच्ची कह रही है। पर पैगंबर ने फरमाया कि बच्ची नू निकाह दी इजाजत तो बगैर किते ना निकाहो, उहदी इजाजत लिया करो। सहाबी कहंदे ने अल्लाह दे रसूल कैफा इज़्नुहा, बच्ची कोलों किवें इजाजत लई जाए, ओदा ही नहीं बाया होंदी, उन्हें किवें दसना है हाँ हाँ मेरा कर दियो या ना करो। आपने फरमाया सुमा तो इज़्नुहा, बच्ची दा खामोश रहना इजाजत है। बाप का हक बनता है कि बेटा फलां जगह ते तेरा निकाह कर। अगर खामोश है समझ लो दी इजाजत है, नहीं होएगा उन्होंने पसंद है कह दिया अबू जी नहीं तू इसी कोई होर तलाश कर। अल्लाह अकबर। इस्लाम ने तो इतों तक सानू पाबंद कर दिता है, लड़कियां नू भी कह दिता, माँ बाप नू भी कह दिता कि तुसी इंज करना है, तुसी इंज करना है, इनके बगैर चलना नहीं। बाकी इंशाअल्लाह अगले जुमे यार दिन दा शब्द बाकी अल्लाह जो सुने सुना अमल करने की तौफीक अता फरमाए। वाखिर दावा अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन। वीडियो देखने का शुक्रिया। मेहरबानी करके अपनी दुनिया यूट्यूब चैनल को सब्सक्राइब ज़रूर करें।